لا تغضب، تو غصہ نہ کرے اگر فردد مرارن، اس بندے نے اوہی الفاظ پھر دہرائے اللہ دے پیغمبر مینوں ہور نصیحت کرو۔ میرے محبوب پیغمبر نے فرمایا لا تغضب، جدوں یہ سوال کرے آقا فرماندے نے لا تغضب، تو غصہ نہ کرے اگر، غصہ چھوڑ دے، غصہ نہ کرے اگر، اے دے تو پتہ ہی چلیا میرے پیغمبر نے فرمایا غصہ نہ کر، سب تو بڑی جڑ تو شر ہے جتوں لڑائی جھگڑا جتوں قتل تک بندہ پہنچدا ہے، پہلے نمبر تے غصہ ہے۔ اگر غصے نو ختم کر دیتا جائے لڑائیاں ہی ختم ہو جان ہے، اگر غصے نو ختم کر دیتا جائے اے جھگڑے ہی ختم ہو جان ہے، اگر غصے نو پی لیا جائے غصے دی وجہ دے نال اے لڑائیاں ختم ہو جان۔ جدوں تو اسی غصے نو پکڑے آئے ادوں تو ساڈے اندر لڑائیاں تے جھگڑے، جدوں تو اسی غصے دے اتے ڈٹ گئے ہاں شیطان بھی ورگلاندا ہے، شیطان بھی آندا ہے پکا ہو جا، میں تیرا کچھ بگڑن نہیں دیاں گا، میں تیری کنڈ نہیں لگن دیاں گا۔ شیطان بندے نو مضبوط کردا ہے، شیطان بندے نو غصے دے اتے آمادہ کردا ہے۔ کائنات والیو اوے میرے محبوب پیغمبر دی زندگی تیرے میرے واسطے نمونہ، میرے پیغمبر نو لوگاں نے اینیاں تکلیفاں دتیاں، اللہ دے محبوب پیغمبر پھر بھی در گزر کر جان والے، اللہ دے محبوب پیغمبر پھر بھی لوگوں نو معاف کر دین والے۔ ادھر دیکھنا ایک دن دا ویلا ہویا سمامہ بن اسال اینے مسلمانوں نو بڑا شہید کیتا، میرے محبوب پیغمبر دے صحابہ نو اے بندہ شہید کرن والا، تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے اے دی گرفتاری دے آرڈر جاری کیتے، اے میرے صحابہ جتے سمامہ مل جائے انہوں پکڑ کر کے لے آؤ۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ اے دی گرفتاری دے واسطے نکلے نے، ایک جگہ دے اتے انہوں پا لیا، انہوں پکڑ کر کے میرے پیغمبر دی خدمت دے اندر لے آندا گیا۔ آقا فرماندے نے میرے صحابہ مسجد نبوی دے ستون دے نال اس سمامہ نو بن دیو، انہوں بنیا گیا زنجیرہ اندر مسجد دے ستونہ دے نال سمامہ بن اسال نو بن دیتا گیا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام اس سمامہ دے کول تشریف لے آئے نے، آقا فرماندے نے ہاں سمامہ کی خیال ہے کی کرنا چاہنا ہے، ہن کی کہنا چاہنا ہے کہ اے کہن لگا اے محمد صلی اللہ علیہ وسلم تسی جان دے ہو میں کتنا بہادر انسان ہاں، میں کتنا لڑاکا انسان ہاں، مینوں چھوڑ دیو گے تے مینوں شکر گزار بندہ پاؤ گے۔ تانوں پتہ ہے اگر میرے نال کوئی خیر خواہی کرے میں او دا بہت بڑا شکریہ ادا کرنا ہاں، میں او دا شکر گزار بن جانا ہاں، معاف کر دیو گے میں تہاڈا شکریہ ادا کراں گا، تے جے اگر معاف نہ کرو گے تے تانوں پتہ ہے ایتھے خون بہائے جان گے، ایک نہ ایک دن تے میں چھٹ جانا ہے، میں اٹ دی اٹ دے نال پتھر وجا دیاں گا، اٹ دی اٹ نال وجا دیاں گا، مینوں تسی جان دے ہو میں کتنا خونی انسان ہاں، چاہندے ہو پیسہ منگ دے ہو پیسہ منگو میں تانوں پیسہ دے دیاں، اگر رہا کرنا چاہندے ہو رہا کر دے ہو، میں شکر گزار بندہ ہاں۔ میرے محبوب پیغمبر